ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ والذی نبرا قلوبنا بمصائب الحسین صلوات الصلاة والسلام على سيد العرب والعجم مکی المدنی قیلا فی شانہ وما ارسلناک الا رحمت للعالمین صلوات الصلاة والسلام على فخر الآدم والبطول امیر المومنین علی ابن ابی طالب صلوات الصلاة والسلام على ام الحسن والحسین سیدۃ النساء العالمین میری سین دی عظمت بلند صلوات سیدہ دے میری لاش ناچا میں اکبر نہیں تے عباس نے رو فرمایا سیدہ دے میں دے دھاری جیویں ٹھیک کے تلیاں تائیں اوکھا اکبر جایا مولا حسین دا گھرے سارے دھیاں تے بھینا رلا کے آج ہوں دی شہادت رومن آئے بیٹھے ہو جیندے چولے محمد دی دھی ترٹے ہوئے ہتھنا لاب سی گئی میں دعا مگدہ تسامی نہ کھائے چالی تو ڈھیر مومن بیٹھے ہو اللہ رد نہ کرے سی میرے اللہ شالا کہیں بھرا نو بھرا دا جنازہ نہ چامڑا پوے جھڑکا امت تو جھال کے حسین غازی دے جنازے دے پہنچائے بھرا دا چار حصیاں چ تقسیم سر جا کے جھولیے چ رکھے او ماتمیوں تو کتنا ماتم کرے سے غازی واحد شہید ہی جندی ہکا کھچ سات تیر کٹھے لگ عباس دا سر جھولیے چ رکھی بیٹھے تیادہ بیٹھے عباس اکی کھولے بیڑی انتظارے آدھا کھڑائے جے تیری لاش نہ جا ونیا سکینہ اکسی او جو نوکر سڑوینا چھوڑائے حسین بھرا سر جا کے اپنی جھولی رکھے آتا بیٹھے ویر میں تینو خیمے تا ضرور لے بجنے اور عباس دی آواز ہے یہ کیڑی آواز رو کے آدھے میری لاش
جیویں ٹیک کے تلیاں تائیں اوکھا اکبر آدویر حسین تیری بھی مجبوری ہے جو سکینہ پوچھ سی میری بھی مجبوری ہے غازی کیڑی مجبوری ہے رنے تے رو کے آدھیا مجبوری ہے تیرے گل وچ اکبر بھائی بھائی تیرا پتر نے ساتھ نبھایا میرے بازو کوئی نہیں مرحبا مرحبا آدویر حسین تیری مجبوری ہے جو سکینہ پوچھی میری بھی مجبوری ہے ویر کیڑی مجبوری ہے رنے تے رو کے آدھے تھے گل بھائی بھائی تیرا پتر نے ساتھ نبھایا میرے بازو کوئی نہیں نال جسم دے تو تھکا ہوئے چان زہراد ایک وین اور کرے نا جدہ حسین فرمایا عباس میری مجبوری ہے لائے تو میں ضرور بجنا ہے ہون غازی دی لاش تڑے بھگئیے رنے تے رو کے آدھے میری لاش نہ چاہ ساڑھا بہت وڈا نقصان پیا ہوندہ ہے غازی کیڑا نقصان رو کے آدھے وانج جلدی خیمے بھیڑا ڈر گئے تے عباس نے رو لوایا رو کے آدھے اگے دریا ہویا ہن فوجا کو کر جلدی چند علی دی ہدوانی مکان قبول فرماوے میں پہلے یکھے اج اساں اس شہید نو رومنا ہے جن دے آسرے تے علی دی دھی نواں رلا کے ٹری آئی ماتمی عزداروں ایک تتوانو میں غازی عباس دی وفا سنے سا تے غازی عباس دی وفا سناون تو پہلے میں توانو جناب ام البنین دی وفا سنے نا 28 رجب جدہ حسین دیاں بھینا ادھ رات دے ویلے سامان چایا تے صحابیاں دیاں دھیاں ستیاں رہیاں ٹردے ہوئے قافلے دے نال غازی عباس دا ہاتھ نپ کے ام البنین پیا دیے غازی اور سامنے روزہ کہن گئے غازی آدھے میری پاک اماں اے اس نبی دا روزہ ہے جڑا سارے نبیاں تو افضل ہے رو کے پیا دیے جے سارے تو افضل ہے آ اسے دی قبر تے میں کو ہاتھ رکھ دے اماں کیڑا ہاتھ رکھ دے میں رو کے پیا دیا ہاتھ رکھ دے کربلا جن دشمن ویڑ ویسے میریاں علی دیاں دھیاں نو کلا چھوڑے سے درائی مرحبا علی دی دھی توڑی ہائے قبول فرماوے ماتمی عزدارو کہ غربت سناما تو میں اس شہید دی اے واحد شہید جناب عباس جیندہ دھڑ کربلا مریندہ رہی ہے تے سر کربلا تو شام تک میں ایک اشارہ کرے نا تو انہوں پتہ لگ ویسی جو دھڑ نو کتنا مریندہ رہے ماتمی عزداروں میں حسین دی قبر تے کھلو کے دعا مانگدا اے دکھ سمجھاون واسطے میرے پاک اللہ جتنے آئے بیٹھن ایک واری انہاں نو دھیاں تے بہناں دے نال کربلا بلا جدہ کربلا ونجنا غازی دی ذری تے جڑا خدام ہوئے ونجنا جو زیارت تے تے کرنی عباس دی زیارت تے بے شک ہوندے پیر چنپیں پیر نپ کے خدام نوا کے میں پاکستان میں چبوں اوکھا روندہ خرچے کر کے آیا میں کو عباس دی اصلی قبر وکھا ماتمی زدارو جدہ تنو ونجن دے سی دعائیں تے غازی عباس دی قبر ویک سے تنو پتہ لگ سی قد ساریاں تو وڈا ہے اس قبر اتنی ہے جتنی 6 مہینے دے بچے دی ہو دی ہے اور ماتمی عزداروں پوچھیا نے امام سجاد تو اتنی چھوٹی قبر کیوں ہے رکھ رو کے آدھا مینو جتنا لبیا ہائی میں اتنا دفنایا مرحبا مرحبا علی دی دھی توڑی مکان قبول فرماوے
رو کے فرمیندے ہیں میں اتنا دفنایا ہائی جتنا میں کو کربلا دی مٹی جو لبیا ہائی ماتمی عزتداروں کے تدھڑ مریندہ رہے ہیں میں تو آٹے ہوتے سوال کرے نا یہ سار کی میں مریندہ رہ گئی ہے ماتمی عزتداروں کربلا جو جدہ سانگاں ٹورین اس ویلے ہر شہید دا سار ہائی سانگ دے ہوتے جدہ شام تے کوفہ تے قریب مسلمان پہنچے ہیں ہر کہیں دے سار ہن سانگاں تے عباس دا سار ہائی گھوڑے دی گردن دے نال کدی گھر پہ کے سوچئے ہی ہر کہیں دے سار اچھی جاتے سانگتے ہنتے غازی عباس دا گھوڑے دی گردن نال کیوں آئی ماتمی عزتداروں دو مجبوریاں عباس دیاں ایک تا اے مجبوری آئی جتھے بھی علی دی دھینو مرندیاں غازی عباس دی سانگ علی دی دھین مامل دے سامنے کھڑی کرے دیاں تو دوجہ یہ غربت ہی کربلا تو لے کے کوفہ تک میل چالی بن دیں تے سیدہ تے چھوٹے بچیاں دیاں شہادتہ بطری بن دیا ایک پہلا سفر آئی جے سفر دے وے چھوٹے بالا ماما دا دامن نہ پہ ہویا بچہ جھڑدا پچھو گھوڑے دا ہوتے سنبا دائی تے ہکو وین کرے دیا نا اکبر دے نا نا جناب قاسم دے نا سانگ در وین کیا دیا نا غازی اسا تا وطن تیرے آسرے تے چھوڑا مرحبا مرحبا بڑا سونا پہ سن دے ہو اسا راج کے رومنے جو آج موندی شہادت پڑھنی ہے جہن دے آسرے تے علی دی دھی ماں دی قبر چھوڑی ماتمی عزتداروں نو محرم دا دے چڑھیا غازی عباس علیہ السلام اس پاک سینڈ دے خیمے دے وچ آئے کہ میری پاک سینڈ نے پوچھیا غازی کتنی فوج آ گئی ہے کربلا توجہ میرے پاس ہے کتنی فوج آ گئی ہے کربلا غازی عباس رو کے پیپر میں دے سینڈ مائی جینا تے بہت ڈھیر ساری فوج آ گئی ہے چلو وہ اچھا پڑھتا جڑی تو سن دے رہاں دے اوپر روایت اختلاف غازیات 9 لاکھ آ گئی ہے ماتمی عزتداروں لفظ 9 لاکھ آ کے غازی عباس بہت اوکھا کر کے سینڈ دے چہرے والے پاس جتا ہے ویکھاں گھبرا تا نہیں گئی بھرا دی داڑھی چوم کے پیا دیے غازی یہ تا 9 لاکھ دسی ہے بھامیں 18 لاکھ آ ونجے جگہ توڑی تو جینا ہے میری زمانے تے تک نہیں پوندی تو سہائے کی دیئے میں تواڈی منت کرے نہ سوچو تو صحیح یا جنہوں ایڈا بڑا مانا یا باس تے او شام غریبہ سوچیندی کے ہو سی جیڑے ویلے سین دی چادر دا ایک دامن شمر دے ہاتھے چاہی دوجہ سین دے ہاتھے چاہی تے روکیا دیئے نہ لوٹ مایا باس دی مرشد مرحبا مرحبا علی دی دھی تواڈی مکان قبول فرماوے ماتمی عزتداروں اے سر اتنا غریب آوے جناب عباس دا ایک چہرے شناس بیٹھائی یزید دے دربار دے وچ ایک شہید دا سر ڈٹھے ذہن سوچ کے آتا ہے کیونکہ چہرے شناس ہی ہوندی اپنی فیلڈ ہے پہچان میں دا آثار تو چہرے دے آثار تو ڈٹھے پہلے شہید دا سارا دے اے بھی کربلا لڑے ہو سی دوجہ سارت نگاہ کیتی ہے ساتھ اے بھی یقیناً کربلا لڑے ہو سی تریجہ سارت نگاہ کیتی ہے ساتھ اے سر بھی کربلا لڑے ہو سی ماتمی عزتداروں اے شہید سارے کربلا لڑے ہو سن ایک پہ دے پاسے نا جب دم ڈٹھے سے یزید دے پاسے جس ویلے اچانک ان دی نگاہ پائیے ایک سارے جڑا گھوڑے دی گردن نالے ان چہرے دے آثار انہوں ایڈی غریبی تے دکھی لگن جلدی دنال کرسی چھوڑ کے یزید دا دامن ناپ گیا تے خوشی جو بیٹھا کرنے دس اے جڑا گھوڑے دی گردن نالے اے شہید لڑائے یزید جھوٹ بول کے آتا ہے بڑا لڑائے تے رو کے بسوے دے اور سفیر بھی آتا ہے ظالم آج اے کربلا لڑے آتا ہی دیا بھیڑا قید نہ ہوئے نا ان چہرے دے آثار دسیں دے ایک ایک لہر نال آواز آدھیے جے میں لڑا ہاتھ سکینہ دے دور لگتے ہوئے نا جے میں لڑا ہاتھ اکبر دے بابے نو تیرا ضربہ مرحبا مرحبا علی دی دھی تواڈی مکان قبول فرماوے ماتمی عزتداروں ایک ہو جالی گل کیتی اس کربلا بڑی میری آئی مولا حسین دے کولوں مولا میں نو اجازت دیو میں انہا کولوں میں انتے پوچھ رہا اتنا ظلم کیوں بکرے دن حسین بادشاہ فرماویا غازی تو میری فوج دا جرنیل ہیں جیڑی فوج دے جرنیل مری ونجنہ باقی سارے گھر تے فوجہ رول وے دی توجہ میرے پاس ہے اس تو بڑی مصائب دی سفر میرے کول کوئی نہیں بجن توجہ کرے سو انجنہ ہاتھ جوڑے اس مولا حسین دے سامنے آدھے مولا پوری زندگی میں نوکر سٹوایا ہے جو میں نے ماں سبق نوکری دی دیتے ہیں
نوکر کہیں ویلے سردار دے نال حج دیاں گلاں کریں دن آکھے تا اج میں تیرے اکبر دی موت تو بعد ایک حج دی گل کر لواں غریب فرمایا راضی تو غریب نہ سڈا اتنے میٹھے لہجے دے وچ گل نہ کر عباس منت لا تو اپنی حج والی گل کر قدماں تے ہاتھ لا کے آدھے 28 رجب آئی میں آکھیا یہ ام البنین دے 4 پتر ہیں اساں مدینے دے باہروں پارا دے دے آئے اسا وے دے کون ہے جڑا تیرے کولو مدینہ چھڑاوے تے آکھیا غازی تو چپ رہنا ہے تہاڈی ہائے نکلی ہے یہ 70 تساں سمجھ رہی طرح کے ماتم ہوگا سی رو کے بھی آدھا ہے ہر کہندیاں دھیاں ستیاں رہیاں تے زینب سامان بن لیا میں آدھا رہی مولا لڑ پما مولا مت حج دے موسم تے ہر کوئی حج پڑھ دریا میں لفظ آدھرانا حج مسلمان پڑھ دے رہے تے حج جنگلہ تے بازارہ تے رول گیا رو کے پیاتے مولا ہر کوئی حج پڑھتا رہا میں تو آج سامنے ہاتھ جوڑ کے آگئی تیریاں بہنہ نالن بہن روسن تو احرام نہ تروڑ تو آکے عباس تہیں چوپ رانا ہے آتے مولا صدو محرم نو کربلا چلو ستر چھوڑے نہ بھی ہم پڑھ دینا رو کے پیاتے 9 تے 10 ذی الحج دی رات تے دے جوڑی مسلم دی دریات منتا میں منت کرے دریا آنکھیں تے میں کوفے لگا ونیا بھیڑ دا گھر پیا لٹی دئی تے آکھیا یا باس تے چپ رہنا ہے ماتمی زدار رو کے آدھے مولا 2 محرم نو کربلا 7 محرم نو ہر کوئی پانی پیندا رہیا تیریاں بھیڑاں دا پانی بند ہویا میں آکھیا مولا میں لڑ پماتے آکھیا باس تے چپ رہنا ہے رو کے آدھے دے چڑے آدامی دا ہن تیرے اکبر نو برچھی لگ گئی رو کے آدھے میں تیری منت کی تھی سونا پوتر نہ مرا سونے پوتر دی جان چڑھا تے مدینے نانے دے روزے دے سامنے لے وانے تیا کیا غازی نہیں لڑنا ہاتھ جوڑ کے پیا دے نوکر ہی کا منت کرے دئی کہیں موقع پہ جو نہیں لڑن دیتا میں نو دس تیری ماں مسلے تے بے کے میرے جمعن دی دعا کیوں منگی آئی رو کے پیا دے پھنکا دیو کچھ پوچھتا میں عباس تے جمعن دا تو انو فیدہ کیرا ملے آئے مرحبا مرحبا علی دی دھی تو مکان قبول فرماوے ماتمی عزتدارو یہ گلاں سن کے عباس تے نہیں لڑنا اگر تم چلا گیا تو فوج رول ویسی میرے چھوٹے چھوٹے بال رول ویسن عباس آئے اپنے خیمے دے وچ ڈٹھے جناب فضل دی ماں سامان تھوڑا دیا چاہی کھلوتی ہے تے پوچھ دی کھلوتی ہے غازی میں نو دس کی تو نجف درا کیڑے پاس لین ہے میں نو فوجاں ہٹا دے میں نجف وینیا غازی عباس رو کے پہ فرمیندے نے میرے جیندے ہیں تے نجف ویندے رو کے پہ فرمیندی ہے غازی تو جیندہ ہو میں آتا حسین دی چھوٹی دھی 9 دفعہ میرے دروازے تو خالی نہ ہٹیا ماتمی عزداروں لفظ نجف آیا کیوں میں نہیں ہے رو کے پیا دیئے ویسا نجف علی دی قبر تے جھڑ پوسا تے اونچا وین کر کے آکسا غازی چوپے نہ حسین دا سر بچ دائی نہ دھی دا برکہ بچ دائی مرحبا یہ گل سن کے مولا عباس علیہ السلام حسین دی 4 سالاں دی دھی دے خیمے آیا منظر کیڑا ڈٹھا نے کہیں ویلے نکے جے بھیرا دا جھولا جھولیں دیئے کہیں ویلے بھیرا دے رخ دے اتوں رومال ہٹیں دیئے تے آدھی کھڑیے 9 باری گئیاں تیرے مان چاچے دے دروازے تے تیرا چاچا خیمے نہیں آیا تے بابا اجازت نہیں دے دا ماتمی عزتدار حسین کے سامنے پہنچائے ہاتھ جوڑیں میرے مولا عباس نے میری سین نوکر دے دروازے تے بادشاہ دی دھی کیوں آئی بڑا مٹھا لفظ نا نوکر دے دروازے دے اتے بادشاہ دی دھی کیوں آئی ماتمی عزداروں انہیں سامنے کھلو کے نا غازی عباس دے سامنے انہیں اوکھا جوے کے پیاتی ہے تو ہے ساڑا لازدہ جرنیل میں منت کرے نیا چاچا آتے نو جھولے دے وچ بکھین دیا میرا اصغر منہ کھلیں دے تے بند نہیں کر سکتا منت کرے نیا پانی اس ویلے لایا سے جدا میرا اصغر مر ویسی میری سینڈ تو مشک پوا میں پانی لائے دا ماتمی عزدارو 2 ہستیاں نے مونڈا جھکایا ہے میں بالکل وینڈ دے قریباں 2 ہستیاں نے مونڈا جھکایا ہے ایک باری رسول خدا نے مولا علی علیہ السلام واسطے دوجا کربلا حسین علیہ السلام دی 4 سالاں دی پیاری سکینہ واسطے عباس مونڈا جھکایا ہے سین مشک پوائیے تے مشک پوا کے پیا دیئے چاچا میری دعائے انشاءاللہ بازو سلامت رانی
مشک پوا کے بابے دے سامنے کھڑا کیتا آج یہ بابا میرا اصغر نہیں بچدا رو کے غریب فرمایا میری دھی تو میں نے ایک گل دا جواب تا دے تینوں بھیرا پیارا ہے تے مینوں بھیرا پیارا کوئی نہیں اتھائیں بزرگ پڑھ دیان غریب رو رو کے کھڑا دا میڈا ویر 32 سالاں دا تیرا ویر فقط 6 ماہ دا رو گیا دے جدہ 9 لاکھ فوج تے تک نہیں پوندی جدہ 1.5 سات بھیرا دا عباس تیری اجازت میرے کولو نہیں تیری اجازت ہوندے کولے جڑی تیرے آسرے تے ماں دی قبر چھوڑ کے آئیے ماتمی عزتداروں جی میں پاک رسول خدا میری سین دے دروازے تے کھلو کے آیت تطہیر پڑھ دیان آج عباس علیہ السلام نے وہ کام کیتا ہے میری سین دے خیمے دے بارو آئے تے آیت تطہیر پڑھنی شروع کیتی ہے ماتمی عزتداروں لہجہ کوئی ایڈا دکھائی علی دی دھیروں کے پیا دی اما فضا میں نے انج لگتا ہے بارو میرا مان کھلو تر ہوندہ ہے ون میرے عباس نواق امیری دے موسم مکے بھین دے خیمے دے وچا ماتمی عزتداروں جدہ جناب عباس پہنچنا کلے نہ نال حسین دے 4 سالاں دی دھی آئی تے غازی عباس دے موڑے دے وچ مشک آئی بھین دے سامنے مورو نہیں عباس تے اوکھیاں جیا رو کے پیا دے میری سین ٹوری تمہیں میرے آسرے تے ماں دی قبر چھوڑ کے تے میرے الویک نوکر منگن آئی موت دی اجازت تو سہائے کی دیئے بس اتنا لفظ اکسا میں وینڈ شروع کریں نا تو سب پہلے وینڈ دے ہوتے اتنی ایک کچھی ہائے کر چھڑے جو غازی عباس دیاں ساریاں تسیاں بہنہ توانوں دعا کر کے وجن دیاں دے بردے امنی موت نام آئے علی دیاں دیاں انجرونی انجی میں جنازے تے روئی دے اللہ گواہ ایڈیاں رونیاں ماتمی عزتداروں انج لگدائی خیمے دیاں کھناتا ڈھاڑ دے آ گئی ہیں اور ماتمی عزتداروں انج لگدائی غازی جیتا نہیں غازی دا جنازہ وڈا ٹر گئے ماتمی عزتداروں وین تا ہر بی بی کیتا ہے جڑا علی دیاں ترائے دیاں کیتا ہے ایو جیا وین کائے نہیں کیتا غازی دے پاس بیک کے آدھی کھڑی ہے پردے سن بین دے پردیاں دا ذمہوار بھرا کن بین دے رو کے آدھی بنی ہاشم دیا مستورانو کیوں اپنی موت بڑے سونا روندے پہو لیکن تیاری کرو اے توڑا میار نہیں غازی عباس دی شہادت بھی ابردہ او ماتمی عزتداروں جائے مشک بوائی آئی او پردے دے وچائی بیٹھی ہے تیری آدھی میرے چاچے نو ضرور روے میری پھوٹی دے پردے دا زامن آئی اللہ تیریاں دھیاں دے پردے سلامت رکھے علی دی دھی جڑی اگلی گل کی دیئے رو کے آدھی ہے تیری زندگی وچے ساڑی زندگی ہے کیوں بھینانو تڑپے گئے پیا کاربل والے آئیو جنگلہ وچ بھینان دے وال جلدی نہیں کرنی جس ویلے میں مولا دا اللہ مقصہ اسے ویلے لائے ابھی آیا میں توڑے ادھر سوال کرنا سن دے سارے غور نال بیٹھے ہو اتھائی ہوئی بیٹھا روندہ ہے جڑا 40 سال لٹی ہوئی چادر نرنایا تو کتنا ماتم کرے سے بھائی جان جدا بھیرا آؤ کے سفر دے ونجن بہنا دعا کرے دیا ہے نا اور ماتمی عزتداروں جدا اسا مشکل سفر دے ونجن آئے بہنا علمہ دے تھلے کھلو کے دعا کرے دیا نا تے جنہ دا غازی موت دے پیا ویندا ہے کتنی دعا کی دینے رو دیا کھڑیاں تے آدھیا کھڑیاں بہنا دا مان سلامت رہے یا منات بہنا دے آئے لائی من رو کے آدھیا کال ملن نزور آئے وہ قیدیاں والے ماتم کرو شرما کے نہیں رونا روندیاں کھڑیاں تے آدھیاں کھڑیاں کل ملنے نزور آئے وہ قیدیاں والے جی میں پاون ہے نا سمجھائی وانجا او ماتمیوں تو سا کتنا روسو اگلا وین کر کے
آدھی اے بھی دس چا کہ میں بولنا نال شرابی دے اج بول کبھی وہ بکھائی ون رو کے آدھی ہے کہ میں ٹرنا سوڑیا ماتم قبول ہوگی ماتم قبول ہوگی علی دی دھی توڑی ہے قبول کرے آج توڑی تو سائیو سنے ہو سی علی دیاں دیاں رہیاں جی میں ٹرنا ہے انجھے سکھائی واجہ اور ماتمیوں آج توڑی تو انہوں کہنا سکھایا ہو سی عباس بھینا نو ٹرنا سکھایا ہی سہی کوئی نہ اے بین سے بلی دی دھی میں نو عطا کیتا ہے میں دوڑے وچ پڑھتا تے ماتم ضرور کرے آیا جتا آکے جو شام دیاں سوڑیاں گلیاں چکی میں ڈرنے سکھا جا منظر کی میں بنے آئے مقتلا دیئے ودا ٹران سکھائیں گے بھینانو ہاتھ نہ پھوازی بکھیادا ہر موڑ خیام او کٹ مرحبا مرحبا علی دی دھی دو جی مکان قبول فرماوے بھائی تمہایا درانا ودا ٹران سکھائیں گے ہر موڑ خیا وہ کٹیں دے ہوئے آئے غازی اٹھدا کانا جڑیاں کدی نہ ٹوریاں رو کے آدھیاں نظرہ ہولے ساڑا جان غازی سنو ٹوران دادا نہیں ماتم قبول ہوئی ماتم قبول ہوئی اللہ بانیاں نے مجلسی محنت قبول فرماوے اللہ تو انہوں کدی کسے دا محتاج نہ بناوے کوئی نہیں روندہ کہیں دے دکھاں دے تو سادی دیاں دے لگ دے ہو تے تاؤنہ دے نقصان دے روندے بیٹھے ہو اللہ گوائے بھائی جان ٹور گیا عباس خیمیہ چھوڑ او ماتمی زداروں ادو عباس میدان دو ٹورے آئے غریب اکبر دا بابا نال ٹور بھی آیا اکبر دے بھی دے سن دے ہو بھیراما دا پتہ لگ دے جدہ بھیرا نکھر دے بھیو دینا بھیراما دی کمر دا زودوں دینا میں مثال دینا بھائی جان جدہ کہیں دے بھیرا کماون واسطے بہر دے ملک میں دینا میں خود منظر دیتا ہے بھیرا ایئرپورٹ پہ گل چبائی پہ دینا پتہ ہوگا نے 2 سال بعد جیندہ والا سیا اور ماتمیوں ہی تو غازی ٹورے آیا اکبر دے باقے ماما لہایا بھاج پیئی گھوڑے دلالا روندہ دے آدھانے سنار غریب دل شکر دا گلے آخری مار رتلائی من روکے آدھے میں رول وجلئی مرحبا مرحبا بھائی جان تو سنم نے سو مقتل دی روایتہ دیئے اینج بھیرار نے دمیں بھیرا غش کر گئے غازی میدان دے وچ آیا ماتمی زداروں مختصر بیا کرے نا 4000 بندے نو دریا تو ہٹایا غازی اصغر دی بہن دی بھوائی ہوئی مشک بھر لئیے اوکھے مقام دے آگی عمر سادہ دے اتنے تیر مارو غازی مار جاوے ماتمیوں سارے تیر مارے نا سکینہ دی مشک جنا مارے نا اللہ گوائے بھائی جان ہی تو غازی عباس دریا دے کنارے تے آیا ہے ایک سالے میں جیوار کیتا ہے عباس دا سجا بازو کلم ہو آیا ایک ظالم وار کیتا ہے عباس دا کھپا بازو کلم ہو آیا تو سرج کے ماتم ہی نہیں کیتا پردے دے وچ بہنہ نو پتہ ہے جو کی میں کٹیتا ہے او ماتمیوں ہی تو بازو کلم ہو آیا اللہ مجھو جھوکے آئے چادر جھاڑ گئی ہے اللہ تھوڑی دھیاں دے پردے سلامت رکھے ایک سالے میں جائے وزنی گرز مارے آئے ماتم کرے آئے غازی عباس کی شہادت ہے کائیں تو میں درن لتھا
کرے نہ چاہ علی دی دھی توڑی مکان قبول فرماوے میں وقت پڑھتا تائیں دمیا ترانہ لتھا جھال کے گرزے پریشانی ویچ جھوک جلے اللہ منشانے دے عباس دکھائے رنے خیمے آوچ کیتا دارد بھرا اعلان موقع میرے حصے دی نوکری ایتا علی دی بڑی دھی اعلان کیتا ہے ماتمیاں ایک اعلان شمر کیتا ہے پہلا شہید عباس جیندے لہن تے قاتل نچان لگ گئے اکبر دے بابے دے پاسے شمر اشارہ کیتا ہے تے حساس کے آدھے سانجے تے رہیے جانگ کاروان دیت بیکھو پیو سگڑا تو ظالم آدھے ہونا توڑ نہیں سگڑا آنکھوں تو میں چھوڑ دے ماں مکان تو ہو گئی ہے یہ کرنے میں تمور میں نو دسیں دے ہوئے آئے میں بڑھتا تھا ساتھ تھکنا حسین دی دھی لکھے آئی نہیں ہے او مادمیاں ظالم آدھے سانجے تے لئیے جانگ کاروال دی ان بیکھو پیو سگرا تو ظالم آس کے آدھے ہون ٹور نہیں سکتا او مادمیاں اکبر دے بابے ہون وین کیتا یا میا کے نہ بھیرا مادی کمر دا زور ہوں دینا پانچ قدم چین دائی جھان پاؤں دائی غریب روندہ ودے تے آدھا ودے تیرے قاتل حس دے نور میری غربات دے تیری موت دا سونا بسم اللہ کرا ایک وین چا کرے نا ایک وین چا کرے نا ماتمی زدہ رہو ایک وین چا کرے نا تے اسے وین نو جڑے لے میں شروع کرا مولا دا عالم لیاسو تو سا اٹھی کے استقبال کرے سو جو علی دیا دھیا دے مان دا علم آمڑایا غازی عباس دا سر جھولی اجرک آیا لاشا تا غریب ڈھیر چاہین کرو سوال کہیں تے تھکے آئی سہی بھوڑا مقدالہ دیئے چاہین لاشا بانوے چاہین پھر سیاد گیا تھا کہ گلا شتے آگے جتا شمی جانے نو خاکی ہوتے دیا رو نہیں کما رجھتا کے ماتم کرے میرے آئے ماتم کرے میرے آئے عباس دی لاس دے جھائے رو رو کے نہ کھا کے میرا مرد گیا زور
لا